سونیاں باتاں عشق دیاں اچیاں ذاتاں عشق دیاں اکلاں والے نچ پیندے پین جے چاہتاں عشق دیاں مرشد پاک کرواندے نے پاس جماعتاں عشق دیاں ذکر دے بوٹے کھڑ پیندے واہ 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 برساتاں عشق دیاں سخی حسین نے پڑھیاں نے خاص رکاتاں عشق دیاں عرشو پار بھی ہویاں نے جام لگاتاں عشق دیاں اول عشق دے آخر عشق اول عشق آخر عشق اول عشق آخر عشق اول عشق دے آخر عشق کل کائناتاں عشق دیاں میں چھڑ بات تو کر تے کھول لگاتا عشق دیاں ساجد لولو ذکر کرے تے پڑھ ناتا عشق دیاں ساجد لولو ذکر کرے تے پڑھ ناتا عشق دیاں اگر تم نہ نکلے تو بابا دے بلند کہتے ہیں سبحان اللہ کیونکہ بات عشق کر رہا ہوں لا عشق تے ڈرنا بڑا اوکھا جے کو ڈرے تے یار ملا دیندائے دند وار دیندائے یار اتوں چڑھتا سولی تے کھال لوا دیندائے اللہ عشق نو اے توفیق بخشی نیدے اتے قرآن سنا دیندائے کدے مل دے محبوب نہیں اٹیاں تو عشق پھر بھی بولیاں لا دیندائے اتھرو ایک بھی نکلے جے عاشقان دا اجمل رب دا عرش ہلا دیندائے کیونکہ رب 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 کرتے بڑھے ہو گئے رب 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 کرتے بڑھے ہو گئے رب رب کرتے بڑھے ہو گئے ملا پنڈت سارے رب دا کھوج قرآن دا لبا تے کر سجدے ہارے رب دے تیرے اندر وستا آئے بچ قرآن اشارے بلے شاہ ربوں نو ملدا جڑا یار تو تن من وارے جڑا یار تو تن من وارے کیونکہ میں ویکھاں میرا یار نہ ویکھے میں نہ ویکھاں ویکھے ایڈے لیکھ میرے قد تھیمن سنے بچ ویکھن دے ویکھے یار دے تیرے اندر وستا تنو اے بھی پین پلیکھے غلام فریدہ در یار دے مریے اور سونا ویکھے یا نہ ویکھے در یار دے مریے اور سونا ویکھے یا نہ ویکھے